مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آت العجیر اجرہ قبل ان یجف عرفتن۔ ابن ماجہ دے اندر حدیث ہے، سیدنا ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ لوگوں مزدور بندہ ہوندا ہے جیڑا بندہ اپنے ہتھاں دے نال محنت کردا ہے، مزدور بندہ ہوندا ہے جڑے اپنے پیٹ دی خاطر، مزدور بندہ ہوندا ہے جڑا اپنے بچیاں دی خاطر خون پسینہ محنتاں کر کے تے کمائی کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے کہ اس مزدور بندے دی مزدوری نہ ماریا کرو، مزدور بندے دے اسے وقت دے دی مزدوری دے دیا کرو، کیونکہ مزدور بندہ ہے اے روزانہ دی کمائی کر کے تے اپنا پیٹ پالیا کردا ہے۔ اے مزدور بندہ ہے جڑا محنت کمائی کر کے اپنے بچیاں دا پیٹ پالیا کردا ہے۔ اگر تو دی مزدوری نہیں دے گا بچیاں دا کیویں پیٹ پالے گا؟ میرے پیغمبر فرماندے نے اگر بندہ کوئی یہ کول مزدوری کردا ہے، محنت کردا ہے تے محنت کرنے تو بعد اس بندے نو اگر کوئی مزدوری نہیں دیندا، جی اگر کوئی مزدوری دیندا یہ تے کام کر کے دیندا ہے، میرے پیغمبر نے فرمایا کہ اس مالک بندے دی جیڑی کمائی ہے یا جو بھی کام ہے حرام ہے۔ کیوں حرام ہے؟ کیونکہ انہیں مزدور دا حق مارے آئے، کیوں حرام ہے؟ انہیں مزدور دی مزدوری کھا لئی ہے۔ کیوں حرام ہے؟ کیونکہ اس بندے دی جڑی ہے محنت ہے، اس محنت دا انہوں پورا صلہ نہیں دیتا۔ اسی طرح میرے پیغمبر فرماندے نے فرمایا 3 بندے انج دینے جنہ بندیاں دے بارے اللہ تعالی ایک شخص دے نال جھگڑا کرنگے، انہاں دی وچوں اے بھی ہے کہ میرے پیغمبر فرماندے نے ایک بندہ محنت کردا ہے، مزدوری کردا ہے، پر اس بندے دی مزدوری واپس انہوں مزدوری نہیں دیتی جاندی۔ فرمایا کہ جدوں دی مزدوری نہیں دیتی جاندی اللہ تعالی اس بندے نال قیامت والے دن جھگڑا کر دے رہن گے۔ اللہ تعالیٰ اس بندے نال قیامت والے دن لڑائی کرنگے۔ اسی طرح کے بڑیت میرے پیغمبر فرماندے نے من قطع میراث وارثی قطع اللہ میراثہ من الجنت یوم القیامت۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ابن ماجہ دے اندر حدیث ہے، میرے پیغمبر فرماندے نے جو بندہ اپنی وارث نو وراثت محروم کر کے دنیا تو جاندا ہے، جڑا بندہ وراثت تقسیم نہیں کردا، قیامت والے دن اللہ تعالی اس بندے نو جنت دے میراث تو محروم کر دے گا، جنت دی وراثت تو محروم کر دے گا۔ اور لوگوں دنیا تو جان والے ہو، لوگ اندر صحیح معنی دے اندر تقسیم نہ کرن والے ہو، اے جناب زمین دی اُتے اڑپ کر جان والے ہو، اپنیاں بیٹیاں دا حق نہ دین والے ہو، اپنے بھائیاں دا حق مارن والے ہو، اپنی اولاد دا حق کھان والے ہو۔ میرے پیغمبر فرماتے نے من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنت یوم القیامت۔ او قیامت دور نہیں ہے، قیامت آ جائے گی، قیامت آ جائے گی، اللہ دی عدالت لگے گی، محشر دا میدان سجایا جائے گا۔ اس محشر دے میدان اندر اللہ تعالی جدو فیصلے لوے گا تے بلائے گا، اوے حاجیاں، نمازیاں اور روزے رکھن والیا، زکاة دین والیا، فقیراں دی مدد کرن والیا، ادھر آنا گل سننا، اپنے بھائی دا تو حق کیوں مارے آئے، اپنے اولاد نو
نو ورثے تو کیوں محروم کیتا ہے اپنی جائیداد تو اپنی اولاد نو کیوں محروم کیتا ہے اپنے مال تو کیوں تو اپنی اولاد نو محروم کیتا ہے اوے لوگوں اس وقت اللہ تعالی عدالت لگائے گا او دی عدالت دے اندر تو کی فیصلہ کرے گا اس وقت فرمایا کہ تینو جنت دی وچوں محروم کر دیتا جائے گا آئیے کون حدیث ہے مشکات المصحابی دے اندر ہے میرے پیغمبر فرماتے ہیں لا تجوز وصیت للوارث الا ان یشاء الورثۃ میرے پیغمبر نے فرمایا کسی وارث دے حق دے اندر مرنے والے دی وصیت نو جاری نہ کیتی جائے گی بلکہ جدوں اے وارث چاہے گا جدوں اے کہے گا کہ اتنا مال انہاں دے اندر تقسیم کر دیو لوگوں آج ساڈے اندر وہ چیزاں موجود کوئی نہیں اسی لوگاں دے اندر انصاف کوئی نہیں کر دے اسی لوگاں دے اندر صحیح تقسیم کوئی نہیں کر دے جدے نال محبت والی ہوے اودے نال او دے اندر اونوں زیادہ مال دے دینے آ جدے نال پیار زیادہ ہوے اونوں مال زیادہ دے دینے آ نا حق چلے گا باطل نہیں چلے گا او میرے پروردگار انصاف کرنے والے نے فرمایا اللہ انصاف کرنے والے نو پسند فرماندے نے تے جڑا بندہ دنیا تو جاندی واقعی انصاف نہیں کرے گا او اللہ تعالی دی عدالت دے اندر اللہ دا مجرم بن کے جائے گا قیامت والے دن جنت تو محروم کیتا جائے گا انہوں جنت تو دور کیتا جائے گا آئیے چلیے کہ بڑھتے جائیے اللہ رب العزت قرآن دے اندر فرماندے نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفة واتقوا اللہ فرمایا ایمان والے ہو لا تأکلوا الربا سود نہ کھاؤ سود دے اندر فرمایا سود کھانا حرام ہے سود دے اتنے بڑے گناہ دے درجے نے میرے پیغمبر فرماندے نے سب تو کم درجہ گناہ دائے کہ جڑا اپنی سگی ماں دے نال صحبت کردا ہے سگی ماں دے نال بدفعلی کرن والا بندہ اتنا بڑا گناہ ہے سب تو کم درجے والا گناہ ہے جڑا بندہ سود کھاندا ہے اسی طرح ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحیح البخاری تے صحیح المسلم اندر حدیث موجود ہے فرمایا لانا آکل الربا وموکلہ وشاہدیہ وکاتبہ میرے پیغمبر فرماندے نے جس بندے نے سود دا کاروبار کیتا جس بندے نے سود دے اندر لکھ پڑھائی کیتی ہے یا اس سود دے اندر گواہی یا شہادت دیتی ہے میرے پیغمبر فرماتے نے کہ انہاں سارے دیتے لعنت ہوئے لعن اللہ اللہ دی لعنت ہوئے آج ہر بندہ سود دے مگر لگے آئے اپنے پیسیاں دی بڑھوتی کران واسطے اپنے بینک بیلنس بنان واسطے کوٹھیاں تے بنگلے بنان واسطے نہ سود نو ویکھ دائے نہ حرام نو ویکھ دائے بس چل سو چل کری جا رہی ہے میرے پیغمبر فرماتے نے لانا اس بندے دیتے اللہ دی لعنت ہوئے جڑا بندہ سود لیندہ بھی ہے سود دا کاروبار کردا ہے جڑا سود نو لکھن والا ہے جڑا سود نو لکھوان والا ہے جڑا اس دیتے گواہ بنن والا ہے فرمایا انہاں ساریاں تے اللہ دی لعنت ہوئے تے لعنت دا مطلب کی ہے لعنت دا مطلب ہے کہ قیامت دا دن ہوئے گا اس وقت اللہ دی عدالت لگی ہوئے گی محشر دا میدان ہوئے گا اللہ تعالیٰ پوچھیں گے کہ 10 بندیاں میں تیرے تے سود نو حرام کیتا سی میرے پیغمبر نے لعنت بھی کیتی سی پھر تو سود کھاندا رہی ہو سود کھاندیاں تو زندگی لنگا دیتی ہے 10 نہ انہوں تو کی کچھ لے کے آیا ہے اس وقت اللہ تعالیٰ دی عدالت اندر بندہ کی جواب دے گا اے دیاں نمازاں تے قبول نہیں ہون گیاں اے دیاں عبادتاں
تے قبول نہیں ہون گیاں اے دے حج زکات تے قبول نہیں ہون گے کیونکہ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ سودی کاروبار کردا ہے اللہ تعالی اس بندے دی کوئی عبادت قبول نہیں کر دے دسو نا کہ اج تک میرا بینک اندر کاروبار تے سود دا کاروبار ہے دکان اندر کم میں تے سود دا کم ہے اگر تجارت کر رہی ہیں تے او دے اندر سود دا کم چلدا ہے اگے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بھی صحیح البخاری اور صحیح المسلم اندر حدیث ہے فرماندے نے کہ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمایا لعنت اللہ علی الراشی والمرتشی لعنت اللہ علی الراشی والمرتشی نبی پاک فرماندے نے جڑا بندہ رشوت لیندا ہے یا رشوت دیندا ہے یا رشوت دے نال کاروبار کام کردا ہے فرمایا انہاں بندیاں تے اللہ دی لعنت ہوے لعنت اللہ علی الراشی والمرتشی لعنت اللہ علی الراشی والمرتشی اللہ دی لعنت ہوے انہاں بندیاں تے اج ویکھو نا کہ کتنے آفس نے کہ جنہ دے اندر رشوت چلدی پئی ہے کتنے محکمے ایسے نے کہ جتے رشوت تو علاوہ کام نہیں کیتا جاندا فرمایا رشوت لین والے تے اللہ دی لعنت ہے وہ جنت تو محروم نے جہنم دا انہوں سرٹیفکیٹ لے رہے نے اج راشی والمرتشی راشی والمرتشی کوئی کام جدا نہیں ہے جدے اندر رشوت نہ ہوئے ہر کام دے اندر رشوت تو بغیر کام کیتا ہی نہیں جاندا میرے پیغمبر فرماتے نے کہ رشوت لین والیاں تے اللہ دی لعنت ہوئے آج ساڑے کاروبار اندر برکت نہیں ہے ساڑے رزق اندر برکت نہیں ہے ساڑے گھران دے اندر رحمت نہیں ہے ساڑے کاروبار اندر اللہ دی رحمت نہیں ہے ساڑے چہریاں تے خوشحالی موجود نہیں ہے ساڑے چہرے تے جسم نورانی نہیں ہے جدی وجہ ہے کہ اسی علی الراشی والمرتشی علی الراشی والمرتشی اسی رشوت لیندے بیاں رشوت دیندے بیاں اس وقت تک کام ہی نہیں کیتا جاندہ جدو تک رشوت نہیں لئی جاندی اللہ اکبر آئیے توجہ کریے فرمایا حاکم نو رشوت دینا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت اللہ علی الراشی والمرتشی فی الحکم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے حاکم نو جڑا بندہ کسے افسر نو یا کوئی ملن واسطے یا کم کران واسطے حکومتی سطح تے اگر کوئی رشوت دیندہ ہے یا حاکم دے کو رشوت لیندہ ہے میرے پیغمبر فرماتے ہیں کہ اللہ رب العزت دی اس بندے دیتے لعنت ہے آج ویکھو نا کہ ادھو تک کام نہیں ہویا جاندہ جدو تک انہوں رشوت نہ دیتی جائے ادھو تک ساڑھا کام اس کوئی گال نہیں سندہ جدو تک رشوت نہ دیتی جائے ساڑھے ملک دا اے حال ہے جدو اے ساڑھے ملک دا حال ہے پھر ساڑھے اتے اللہ دیا رحمتہ کیویں ہون ساڑھے اتے اللہ تعالیٰ دیا برکات کی میں نازل ہون بلکہ اللہ دے عذاب آنے نے کدی کسی انداز دے اندر کدی کسی طریقے دے اندر کدی کسی انداز دے اندر کدی زلزلیاں دی صورت اندر کدی سیلاباں دی صورت اندر کدی آندھیاں دی صورت اندر کدی جناب قتل و غارت دی صورت اندر کدی ایکسیڈنٹاں دی صورت اندر کدی وبا دی صورت اندر کدی کرونا دی صورت اندر کدی ملیریا دی صورت اندر فرمایا کہ اللہ تعالیٰ آسمان تو وباواں نازل کر دیندہ ہے اللہ تعالیٰ آسمان تو بیماریاں نو نازل کر دیندہ ہے کیوں نازل کردہ جدو رب دی زمین تے او دے قوانین دی مخالفت کرنا رب دی زمین تے اللہ دے نبی دی شریعت دے مخالفت کرنا نبی دی سنت دے مخالف چلنا نبی پاک دے دین دے مطابق نہ چلنا جدو ایک کم ہوئے جاندے نے فرمایا لعنت
اللہ علی الراشی والمرتشی فی الحکم، پھر تے انجی ہونا ہے کہ ساڑھے ہوتے اللہ تعالیٰ دے عذاب نازل ہونا ہے۔ اگر نبی پاک علیہ السلام فرمان دینے ان النعمان ابن بشیر ان النبی صلی اللہ علیہ وسلم قال الحلال بین والحرام بین وبینہما امور مشتبہات، فرمایا کہ مومن بندہ ایمان والا بندہ ہوندہ ہے کہ جدو اس نے حلال بھی ایک طرف بھئیے حرام بھی ایک طرف ہے، دونوں چیزاں ملیاں کھوئیاں نے، وہ دے اندر متشابہ ایک شیعہ جان دیئے، وہ دے پتہ نہیں چلتا کہ حرام ہے یا حلال ہے، اے دے اندر حرام ملاوٹ ہے یا حلال ملاوٹ ہے، وہ دے اندر انہیں شک و شبہ پہندہ ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں کہ جڑا ایمان والا بندہ ہوندہ ہے وہ انہاں چیزاں تو بچ جاندہ ہے، مشتبہ والی چیزاں تو بچ جاندہ ہے۔ کیوں؟ ایدہ تقویت ایدہ دستہ بھی ہے، ایدہ ایمان اس چیز نو اجازت نہیں دیندہ کہ میں مشتبہ والی چیز کھاواں، میں حرام چیز کھا لواں، بلکہ جدوئی ایمان والا بندہ اے دے قریب جاندہ ہے، اے دے دل دے اندر شک بوندہ ہے، بندہ فوراً ہی پیچھے اٹھ جاندہ ہے۔ اسی طرح حضرت عطیت السعدی ان النبی صلی اللہ علیہ وسلم قال لا يبلغ العبد ان يكون من المتقین، نبی پاک علیہ السلام فرما دینے کوئی بندہ اللہ تعالیٰ دے متقی بندیاں دی وچوں او فرشت اندر اس وقت ہی نہیں آ سکدا، اللہ دے نیک بندے پرہیزگار بندے اللہ دے ولی بندیاں دی فرشت اندر اس وقت نہیں آ سکدا جدو تک وہ اپنے اندر تقوی نہ رکھ لوے، جدو تقوی رکھ لے گا مومنہ دی فرشت اندر ہو جائے گا، ایمان والیاں دی فرشت اندر ہو جائے گا، اور تقویت والیاں دی فرشت اندر ہو جائے گا۔ اس وقت میرے پیغمبر فرمان دینے پھر اللہ تعالیٰ او دیوتے جنت نو بھی واجب فرما دے گا، اور جدو تک کوئی نہ چیزاں نو نہیں چھوڑے گا جڑی مشتبہ والیاں چیزاں نے، جڑیاں مباح چیزاں نے، جڑیاں کبھی چیزاں نے، اگر انہاں نو نہیں چھوڑے گا میرے پیغمبر فرما دینے او مومنان دی فرشت اندر کدی نہیں آ سکدے۔ مومنہ دی فرشت اندر تے مومن ہوندے کون نے؟ جنت دے وارث ہوندے نے، مومنی لوگ جنت دے حقدار ہوندے نے۔ تے اس واسطے اگر جنت دے اندر جانا چاندے ہو تے لوگوں پھر آ جاؤ کبھی چیزاں تو، مشتبہ چیزاں تو، مشابہ والی شک و شبہ والی چیزاں تو بچ جاؤ، رشوت سود والی بیماری تو بچ جاؤ، پھر اللہ رب العزت تہانوں جنت دا مہمان بنا دے گا۔ اللہ رب العزت کو دعائے جو کچھ میں بیان کیتا ہے اللہ میرے سماعت سے سارے عمل کرنے دی توفیق عطا